الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تقنطوا من رحمة الله. آمنت بالله صدق الله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. اگونج مکا دو، دلے مکا کے سادہ کر کے کھول دو. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ حافظ القاری قاری محمد امانت علی چشتی صاحب آف شرپور شریف. خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ حافظ القاری نور محمد چشتی صاحب دامت برکات بلالی. آپ بھی میاں شیر ربانی لاجپال دے مبارک آستان دے فیض یافتہ دیگر علماء اہل سنت عوام اہل سنت میرے ہم مذہب میرے ہم جماعت میرے نہایت واجب الاحترام مسلمان بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء. بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی صدق و صفا نال چند کڑیاں بیان دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، عظیم رات شب برات دے حوالے نال آج دی اس روحانی وجدانی مبارک محفل دا ہے تمام مدرسے دی انتظامیہ اور مبارک محفل دے اندر لنگر شریف ڈاکٹر محمد تقی صاحب اور بھائی ملک وقاص صاحب اور دیگر دوستان دی محنت اور محبت دا نتیجہ ہے. دعا ہے سونا رب سب دی حاضری سب دی خدمت اس مبارک رات دا صدقہ اپنی بارگاہ قبول فرمائے. صلہ اس صورت دے اندر عطا فرمائے. سانو سچی توبہ کر کے ساڑی رب دنیا بھی سونی فرمائے ساڑی آخرت بھی سونی فرمائے. میرے گلے دا حال تسی ویکھ رہے جے. اللہ جل شان ہو تواڈا بیٹھنا اور تواڈا محبت نال اس رات دے اندر تشریف لیانا سونا رب قبول فرمائے. اور میں بیان نہیں کرنا یعنی چند کڑیاں صرف اور صرف سونے رب دے قرآن دا ترجمہ کر کے تے اجازت چاہواں گا. میں الحمدللہ اے پچھے بیان جنبر کیتا ہے پچھے بیان کر کے میں ہرون آباد راتی بیان سے کلالا نہ کھوتے. یعنی ایک اللہ دسن دا مقصد ہے کہ الحمدللہ صدقہ اپنے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیاں پاکاں دا میں جنہیں جوگاں ساں اتھے حق ادا کر کے آیا. میرا حال پسینے رہا میں بالکل شرابور ہوں
इत्थे तुहानू सिर्फ एक ही गल कर देना जिंदा ज़मीरी दी खातर जे तुहाडा ज़ौक होवे राती भी कीती है हुण भी मैं कर देना कि मेरे दोस्तों हजूर सब जिथे जाने कोई कहंदा यार हजूर दा फलाना मौइज़ा सुना कोई कहंदा हजूर दी आल दियां गल्लां सुना कोई कहंदा हजूर दे सहाब दियां गल्लां सुना कोई कहंदा बिलाल इश्क बयान करो कोई कहंदा जनाब जी सैयदना वैसे करनी दा इश्क बयान करो जदों सारियां गल्लां ते फरमाइशां सुनने ते एक दिल दे अंदर खदशा ते ख्याल उठदा है कि यार असीं किन्ने को आशिक हाँ किधरे इंज दे ते नहीं भी होटल ते जाइए ते उत्थे जाके होटल वाले पूछिए भी सुना केड़ी केड़ी डिश तेरे कोल आखे बकरा पुज्जा है काली मिर्च दे अंदर फलाना मुर्गा साढ़े कोल इंज दी असी कढ़ाई तैयार करके दिन्ने दुध दे फजाइल मक्खन दे फजाइल हलाल खाने दे फजाइल सुन के ते बंदा बाब हो के ते फिर फरमाइश करे भी यार 2 प्लेटां कुत्ते दे गोश्त दियां लै पानी दे जगह ते पेशाब दा जग भर लिया और रोटियां दी जगह ते थापियां लै किधरे इंज दा काम ते नहीं इंज दा ही काम है मैं दस देना तुहानू जे तुहाडा ज़ौक होवे ते शाना हजूर दियां मौजज़ात हजूर दे सुनने कुरान दे फजाइल बयान कराने ते करने हजूर दी आल दियां गल्लां करनियां हजूर दे औलिया अल्लाह दियां गल्लां सुननियां ते करनियां ते जदों चलन दी वारी आउंदी है कायनात दे कमीने तरीन इंसान जिन्हों इंसान दी सफ विच लियाउणा इंसानियत दी तौहीन है जेड़े उलाइका हुम शर्रुल बरिया दे मिसदाक ने चलन दी वारी आवे मुंह बनाउण दी वारी आवे लिबास पाउण दी वारी आवे छुट्टी लैण दी वारी आवे वर्दी रखण दी वारी आवे तालीम कित्थों लैणी तालीम लैण दी वारी आवे निज़ाम कानून दी ते चूड़े कोल अंग्रेज कोल यहूदी कोल और मुसलमानों अपनी ईमान दी गवाही दो किन्ने को असां सच्चे हाँ हजूर दी मोहब्बत विच किन्ने को असां सच्चे हाँ कुरान मजीद फुरकान हमीद दी मोहब्बत विच किन्ना को सानू इश्क हजूर दी आल नाल ओ साडे किरदार दस देने साडे अमाल दस देने दे ज़हन च रखिया जो मेरे मुसलमानों ये अजीम रात फायदा उन्हां नूं देवेगी जेड़े आका नामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फजाइल मुनाकबात और दीन दे फजाइल मुनाकबात सुनन ते चलन भी अपने हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पिछे ये ते कोई तुक नहीं बनदा बे शाना हजूर दियां सुननियां ते जदों शादी करन दी वारी आवे बोलो तो सही ना कारोबार चलान दी वारी आवे लिबास पान दी वारी आवे चेहरा बनान दी वारी आवे घर दा माहौल किंज दा रखना इंज दा जो वक्त आवे तो फिर हजूर नूं भुल जाना हजूर दे दीन नूं भुल जाना हजूर दी आल नूं भुल जाना हजूर दे सहाब नूं भुल जाना ये वही भूल सकता है जो अंदर का मुनाफिक है कहता कुछ है करता कुछ है बोलता कुछ है देता कुछ है तवज्जो नहीं फरमाई खबरदार मेरे आका नामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम कायनात आला और अजीम इंसान ने हजूर दा दीन सब अदियान ते गालिब भी है और आला भी है ना इस कौम नूं हजूर दा फरमान अच्छा लगे ना इस कौम नूं हजूर दा कुरान अच्छा लगे ना इस कौम नूं हजूर दी वज़ाकता ते सोने दा लिबास अच्छा लगे कसम खुदा दी करके आना मुनाफकत छोड़ दइए दुरंगी छोड़ दे यक रंग हो जा सरासर मोह हो जा या संग हो जा ये रातां रब ने बनाई ही ताने ये अजीम त्यौहार जिन्हां दे अंदर बैठ के अज तुसी असी अल्लाह दे पाक दीन दियां बरकतां समेट रहे हैं ये रब ने रखियां ही ताने ताकि इस मुसलमान नूं तौबा नसीब हो जाए इनू अपना दिल सीधा करन दी तौफीक लभ जावे ये अपना जाहिर ते बातिन एक कर लवे ताकि साडी रहमत दे खजाने ये लुटन दा हकदार बन जावे दोस्तों
اللہ دی رحمتاں لٹن تے اللہ دے اے پاک تہوار دے فائدے اوہی اٹھاؤن گے جنہ دی زبان تے بھی سب سے اولا آلہ، جنہ دے دل وچ بھی سب سے اولا آلہ ہمارا نبی، سب سے بالا آلہ ہمارا نبی۔ تے رات پاک ہے، صبح منڈے نے نواز پاک ہے، آکھے پترا ٹھیک ہے رات بڑی عظیم سی پر ویکھتے صحیح ہن دن بھی تے گزارنا ہے نا، نہ تو کہ جا میرا پتر انگریزی پڑھ، انگریزی پڑھیں گا تو تینوں کو تنخواہ لبے گی، دنیا چ مرتبے تے ہوتے لبن گے۔ ہاں جی صبح ہوئے تو وہی دکان تے اپنا ماحول تے اپنا تہذیب تے یہودی والا نظام خواہشات دے مطابق اوویں شادیاں کافران دی تعلیم تہذیب دے مطابق نظام دے مطابق اوہی چھٹی اوہی وردی اوہی تعلیم اوہی تہذیب اوہی لچا نظام تے ترسدا پھرے گنجا آوے، ترسدا پھرے شیطان خواہ آوے، ترسدا پھرے زرداری پاک آوے، کیونکہ ساڑی لوڑے روٹی کپڑا اور مکان پاوے چوڑے دے تھو لبے اسیوں نو بھی سار کرنا ہے۔ ایسی قوم سو جاوے او چنگا ہے، توجہ ہے جے نیندر کرے آرام کرے تینوں رات کی دے وے گی، دن کافرہ نال تے رات حضور نال، جا کے نائی کو لینی کو بات گئی تے رڑکاں کڑا میں تے داڑی نال موشوی بنا میں لباس کھیلتے لگ گیا پتر دا، تینوں حضور دا لباس پسند نہ آوے، قسم خدا دی کر کے نا میرا مسلمان ہے میں سڑیاں کیوں گلاں پہ کرنا، میں پیچھے کر کے آیا بیٹھا تو اڈنال تے ہوندی ہی نہیں دیا نے، استاد امان صاحب نے کو کمی نہیں چھڑی ہونی، لیکن میں دل دیا گلاں تو اڈے اگے رکھن لیا، کیوں پہ رکھنا؟ کیونکہ دوست جے اپنے جے اے راتاں تو فائدہ اٹھائیے، لیکن فائدہ کس صورت وچ؟ منافقت نال نہیں، بولو تو صحیح نا، منافقت نال نہیں۔ میں پیچھے عرض کی تھی کبیرہ گناہ تنہ شرمندگی ندامت کریے، گناہ کر بیٹھا ہے لیکن شرمندگی ہوئی ہے، ندامت ہوئی ہے، گنہگار ہے مومن ہے، گنہگار ہے مومن ہے، بریائی کر کے اس دی تشہیر کرنا تے اتھو لائک لینا تے لائک دینا یہ کفر ہے، بریائی تے راضی ہونا، بغیر تھی بے حیائی کنجر خانے تے راضی ہونا، بنا کے ٹک ٹاکاں خباستاں تے انہوں نے لائک کرنا تے کرونا یہ کفر ہے۔ اور اس حد تے قوم پہنچے کہ اپنی بدکاری بے حیائی تے گانے تے نچن تے فلمانو لائک کرواون تے لائک کرن تے پھر اے رات وچ بہ کے تے اللہ نو آکھن سونیا تو پہلے سامان تے تیری رحمت آ گئی ہے سانوں بھی کل پیٹ لے تے قسم خدا دی کر کے آنا قرآن پڑھن لگا جو تہاڈا ذوق ہو۔ وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، اللہ فرماؤں ہے جنہ ساڑھے قرآن نو چھڑنے نا اونا بارے میرا محمد مدعی بن کے آکھن گے سونے ربا فلانے میرے امتی نے قرآن نو چھڑیا سی چک تے جہنم سٹ۔ اور میرے دوستو اے قرآن ایڈی آلہ ایڈی عظیم کتاب ہے کہ جس قرآن انگے آسمانی کتاباں خاموش نے تے تیرا مدنی ایڈے عظیم انسانیت دے موسن جنہوں کہندے نے افضل البشر خیر البشر، خدا کے پاس جو نعمتیں تھی جو فضائل تھے جو خیر کثیر تھی اللہ نے اپنے محبوب تے ختم کر چھڑی، بولو تے صحیح نا۔ آج ایڈی عظیم کتاب نو کنڈ کرے اے قوم، ایڈی عظیم مدنی نو کنڈ کرے اے قوم تے شب مراج فیضہ دے وے ایڈی ہندیری نہیں ہوئی،
شب برات فائدہ دے ایڈا ہنیر نہیں پیا بولو تے صحیح نہ جس مدنی دی غلامی واسطے موسیٰ کلیم جیسا ترس دے رہے ہون جس مدنی تے جتی مبارک دا تسمہ بنن واسطے سیدنا عیسیٰ علیہ السلام ترس دے رہے ہون تو اس نبی نو اے امتی کانڈ کرے زندگی من شادی تے جنت شب برات نو لبے انج ہونا اے قرآن دی آیت سنو گے سواد آ جائے گا بولو ذرا ذوق نال وہ مولوی نہ مراداں توڑا ساڑا بیڑا کرک کیتا ہے شب برات دے چھپاؤں نے پمفلٹ تے درود پڑھتے اینے سال دا گناہ معاف نفل پڑھتے انجو ہو جانے تے صلاۃ و تسبیح پڑھ لی تے پچھلیاں ساری ہی معاف توجہ نہیں فرمائی نے اونا تو انہوں چور راہ دیتے نے اونا تو اڈا ساڑا مزاج بگاڑے ہیں عمل و ویلہ کیتا ہے قسم خدا دی کر گیا نا اے فضائل اے برکتاں اے صلاۃ و تسبیح اے جو کچھ ہے پڑھنا پڑھانا انہوں فائدہ دیندہ ہے جن دے وچ حضور دے دین دی بھی محبت ہوئے تے حضور دے نظام دی بھی محبت ہوئے تے عشق ہوئے تے جیڑا اے سنے رب دا قرآن سن لو میرے دوستو سنو گے پڑھ کے تے اجازت ارشاد ربانی رب العالمین جللہ شانو اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب انہو هو الغفور الرحیم سونا رب العالمین فرماؤں دا محبوبہ فرما دے میرے بندیاں نو فرما دے جیڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے اپنی جاناں نال زیادتی کر بیٹھے نے محبوبہ انہاں نو فرما دے میری رحمت تو نا امید ہونا نہیں میری رحمت تو نا امید ہونا نہیں میری رحمت بے کنارے جیڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے معلوم ہویا رب دس دے گناہ کبیرہ جدہ مرضی کر بیٹھے کفر ورگا کبیرہ گناہ کر بیٹھا ہے پر اللہ دی رحمت اس تو بھی وسیع ہے تو مایوس نہ ہو کرنا کیے قرآن ہی دس دائے پڑھا قرآن جزاؤ گوئے اللہ سبحانہ فرماؤں گا وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَكُمُ الْعَذَابُ ثُمَّ لَا تُنْصَرُونَ سونا رب فرماؤں گا محبوبہ بے شک میں بخشن والا ہوں مہربان ہوں اور اپنے رب دی طرف انہوں کہ رجوع کرن جڑے زیادتیاں کر بیٹھے نے مقالے مل بیٹھے نے کبیرہ گناہ کر بیٹھے نے زنا کر بیٹھے نے سود کھا بیٹھے نے ظلم کر بیٹھے نے قتل کر بیٹھے نے محبوبہ انہوں فرما دے اے میری طرف رجوع کرن رجوع دا مطلب ہوتا توبہ کرن سچی توبہ کرنے کانو نک نال کڑنے لکیراں او دل دی لکیر کڑ لے بزرگاں دسے آئے اے منہ دی توبہ او توبہ نہیں جیڑی توبہ کرے تو صبح ٹوٹی بھی ہوئے پھر ٹوٹی بھی ہوئے دلوں ہی لکیر کھچ لے سچا رجوع تے توبہ کر لے سونا رب فرماؤں دے تیرے حضور ایک گردنہ سٹن اپنے حواس اپنے علم اپنے شعور اپنیاں طاقتاں اپنیاں قدرتاں محبوبہ اے تیری بارگاہ ذبح کر دے اس تو پہلا
کہ انہاں تے عذاب آوے تے عذاب آلیاں واسطے میں رب دی مدد آؤندی نہیں. سدھے تے سادے الفاظ نے عام فہم. اللہ فرمایا محبوبہ انہاں میرے بندیاں نو کہہ دے میری رحمت تو مایوس نہ ہون. جڈا مرضی کو گناہ کر بیٹھا ہے لیکن ان دا طریقہ ہے رجوع کرن توبہ کرن. بولو تو صحیح نہ بیلیا توبہ کرن. میرے حضور تے تیرے حضور اپنے حواس اے زہری چرخہ سٹ دین اس تو قبل کہ انہاں تے عذاب آوے آپ دیاں کیتیاں دا. بولو نا پھر کی ہونا ہے. اللہ فرماؤں ہے ثم لا تنصرون پھر ساڑی مدد انہاں واسطے. یعنی کی مطلب رحمت دا بوہ بند ہو جانا ہے. جدو کسی نے رب عذاب چ مبتلا کر دینا پھر رحمت دا بوہ بند ہو جاندہ ہے. تنگ کر کے فرعون جدو عذاب آیا توبہ کیتی سو میں رب نو بھی ماننا تے سونے کلیم تینو بھی ماننا تے حکم ہویا جدو عذاب آ جاوے پھر توبہ قبول ہوندی. بولو ذرا ذوقنا سبحان اللہ. فرمایا پھر تہاڈی مدد نہیں جی ہونی. او میرے مسلمان پراؤ گلاں جنیاں مرضی کیتی جائیے علموں بس کریوں یار اکو حلف تیرے درکار. قرآن ہے کمیں ویکھو قسم خدا دیو بے نیاز ذات ہو کے جگ کافر ہو جائے پوری دنیا کافر ہو جائے رب نو کوئی پرواہ نہیں. پوری دنیا مسلمان ہو جائے رب دا کوئی فائدہ نہیں. بولتے صحیح نہیں. ایڈی بے نیاز ذات تو سانو کیویں دوستی فرما رہی کہ محبوبہ میرے بندیاں نو کہہ دے مایوس نہ ہون. بوہ کھلا ہے بوہ کھلا ہے. جنہوں کہندے نے شام دا بھولیا دن دا بھولیا شامی گھر آوے اندی قبول ہو سکتی. بولتے صحیح نہیں. کو ہے جڑا اس عظیم رات وچ حضور صلی اللہ علیہ وسلم دی سنت بارے آکھے بھئی بس میں جڑی لعنت لے بیٹھا آج تو بعد میں حضور دی سنت تے پلیٹ تے شیفٹی نہیں چلاواں گا. کوئی ہے میں ہونے تانوں دودھ تے پانی دا پانی کر کے دین لگا. ذرا بول تینوں پتہ لگے یہ قوم برکتاں لیندی ہے رات دیاں قرآن نو چوم چٹ کے برکتاں لیندی ہے چلنا نہیں چاہندی. حضور دیا شانہ بیان کر کے برکتاں لینا چاہتی ہے. کنجر قوم چلنا نہیں چاہتی. توجہ ہے جے کوئی ایسا اس رات وچ جڑا آکھے آج تو داڑھی نہیں منڈی. کوئی ایسا اس رات وچ جڑا آکھے آج تو بعد سود نہیں کھانا. کوئی ایسا اس رات وچ جڑا آکھے آج تو بعد ٹی وی میں توڑ کے رکھ دینا کنجر خانہ گھر نہیں چلن دینا. کوئی ایسا اس رات وچ جڑا آکھے میں اپنی بچی نو ٹوپی والا برقع پواواں گا میں کسے کنجر دی نگاہ وچ اپنی عزت نہیں دینی. کوئی ایسا اس رات وچ جڑا آکھے میں کسے کافر دے پتر نو ووٹ نہیں پاواں گا. کوئی ایسا اس رات وچ جڑا آکھے شراب تو توبہ سود تو توبہ چرس تو توبہ بغیرتی تو توبہ. کوئی ہے کسے جرت نہیں کرنی ہے دے مجمع بچوں او چلے آ پھر کیوں نہ کہیے تعریفاں بکریاں دیاں کھان لگیاں سور تے بہ جانے. تو آڈی ہمت نہیں پہ سکتے اندر دس دیں گے اندر بول دیں گے کہ کنے کو اساں زہر دے عاشق ہیں کنے کو اساں قرآن نو منن والے ہیں کنے کو اسی دوزخ تو ڈرن والے ہیں کنے کو سانو جنت چاہیے دی ساڈے اندر بول دیں گے. اے بیٹھے نے نوجوان سونے تسی نہیں پورا جگ ہی انجدہ ہے. بولو تو صحیح نا. تو پھر بھی میرے خواجہ محمد شفیع لاجپال کچھ نہ کچھ چانن دیتا ہے. قسم خدا دی کسے دی جرت نہیں پہنتی. کنجرہ منہ تیرا ہے پھڑ کے لے ہونا پہ پیسے لگنے
عاشق حضور دے تے منہ چوڑے ورگا بناویں کیوں تیری ضرورت نہیں پیندی سنت رکھن دیا میں کہن نہیں دیا کیوں جس چہرے دیا قسمہ خدا کھاوے تو بناویں تے پاویں نہ بناویں رب نو کی لوڑ ہے تیرے چہرے دی بول تے صحیح ہے ضرورت نہیں پیندی اس قوم دی حضور تے خدا والے آن دی تے شب برات پا کے تے ہون جی ساڑی بخشش ہو جائے گی تے رحمتاں دی آجا آواجہ پہ مار دیئے پتر چاہی دائی صحت چاہی دائی کی چاہی دائی انہوں نے لب دیا نے جنہ دے تن وچ بھی حضور واسدے ہون تے من وچ بھی حضور واسدے ہون ساڑا باہو بولے تے تقریر دا اختتام تسی بولنا کونی جیندے ہوں کہ بولو سبحان اللہ کسی دی جرت کونی جڑا تھوٹ کے اعلان کرے بھی آئی تو بعد سنت نہیں مننی سانو پتہ ہے کسی دی جرت کونی جڑا آکھے میں لعنت پاؤنا کافر دے نظام تھے کسی دی جرت کونی جڑا آکھے میں عزت نو ٹوپی والا برقع بیوی نو پواواں گا کسی دی جرت کونی صرف برکتاں لینا چاہندے جی برکتاں جی میں غازی صاحب دے جنازے نال برکتاں لینا والے سن غازی والا کام کرنے والا کوئی نہیں بولتے صحیح نہ تے برکتاں چمن چٹڑنا نہیں لب دیا حسین وانگو نیزے تے قرآن پڑھنا لب دیا بول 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 ذرا ساڈا باہو بولے فرمایا جو دم غافلی یارا سو دم غافلی او سانو مرشد سبت پڑھایا سنیا سخنی گیا کھل اکھیاں اسا چت مولا ول لایا ایسا ایسا عشقی کمایا مرن تھی اگے ایسا مری گے باہو او باہو مرن تھی اگے ایسا مری گے باہو او تا مطلب نو پایا کلام تے غور کیتے مرن تھی اگے پھر مطلب تے پہنچ دے ہی بندہ ہاں ہر شے محفوظ کر کے تے کدی منزلہ نہیں پگیندیاں جس منزل تے مسافر ہوئے نا بندہ وہ منزل جو کچھ منگے ہس ہس کے دیتی جاوے ایک ہی پھر خیری سلامتی منزلہ تے پہنچ دینے اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ اس مبارک عظیم رات دا صدقہ اللہ سونا ساڑھے دلانو بدلے ساڑھے دلان میں حضور دی محبت عطا فرما قرآن دی محبت عطا فرماوے اینی دلیری لب جاوے کہ ایک پاسے ابو جہل بلاوے تو ایک پاسے محمد عربی بلاؤن ابو جہل چمکاں وکھاوے بولتے صحیح حضور غازی ممتاز وانگو پھانسی دا پھندا وکھان تے عشق تیرا بولے سونیا جے یار دی ناندا ملے مینا چولی پا لئیے چھان سٹیے نا
جے یار دینا دی او ملے سولی چھوٹا لے لئے پیشہ ہٹیے جدو ایتھے تیرا ساڈا ایمان پہنچ گیا سمجھی اللہ کلو ساری رحمتیں لٹ لئی آئی ختم شریف پڑھ لیں مختصر دعا ہوئے گی اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا جاگنا اپنی بارگاہ قبول فرمائے